چیزاں میں اللہ دے نبی نوں تہاڈی دنیا وچ پسند نے۔ پہلی چیز سرکار نے فرمایا الطیب، خوشبو لگانا۔ کی لگانا؟ خوشبو لگانا۔ سرکار نے ارشاد فرمایا اے مینوں پسند ہے۔ ایک عربی دا مقولہ بولیا جاندہ ہے الجنس یمیل الی جنس ہی، ہمیشہ جنس اپنی ہم جنس دی طرف مائل ہوندی ہے۔ خوشبو دا تعلق نفاست نال ہے، خوشبو دا تعلق طہارت نال ہے، خوشبو دا تعلق پاکیزگی دے نال ہے۔ الجنس یمیل الی جنس ہی، ہر جنس اپنی جنس دی طرف مائل ہوندی ہے۔ علماء اکرام ساڑھے بزرگ فرماندے نے، سرکار نے جو فرمایا کہ مینوں تہاڈی دنیا وچوں تین چیزاں پسند نے۔ پہلی چیز خوشبو پسند ہے۔ سرکار نو اس واسطے پسند ہے کہ اللہ نے سرکار نو سر دے والاں تو لے کے پیراں دیاں نواں تک خوشبو بنایا ہے۔ سرکار دا پورا جسم اطہر اللہ تبارک و تعالیٰ نے معطر بنایا ہے، حتیٰ کہ سرکار کائنات علیہ السلام دا لعاب او بھی خوشبودار، سرکار دے آنسو او بھی خوشبودار، سرکار دا پسینہ بھی خوشبودار، حتیٰ کہ علماء اہل سنت فرماندے نے روایات وچ آمدا ہے کہ سرکار دے فضلات مبارک بھی خوشبودار ہے۔ اونچی آکھو سبحان اللہ۔ ساڑھا لعاب او دے اندر بدبو بھی ہے، اس دے اندر بیماری بھی ہے۔ اللہ دے نبی دا لعاب او دے اندر خوشبو بھی ہے، اللہ نے او دے اندر شفا بھی رکھی۔ یہی وجہ اسی بندیاں نہ پیار کرنے ہاں، ساڑھے بڑے جگری یار ہوندے نے، لیکن انج دیاں کچھ چیزاں ہوندیاں نے جڑیاں اسی ویکھ کے اپنے جگری یار تو بھی کراہت کرنے ہاں۔ لیکن صحابہ اکرام دا وطیرہ کہ بخاری مسلم دے وچ حدیث مبارک ہے، سرکار اپنا تھک مبارک لعاب شریف بھی اگر گران لگ دے سن، صحابہ اپنیاں تلیاں اگے کر لیندے ہیں، اپنیاں تلیاں اگے کر دے سن۔ زمین تے حضور دا لعاب بھی ٹہن نہیں سن دیندے، اور تلیاں تے لے کے صحابہ تلیاں تے انج مل دے آئے تے مل کے صحابہ اپنے چہریاں تے لگان دے آئے، اپنے چہریاں تے حضور دا لعاب لگان دے۔ بندہ ناوے، بندہ وضو کرے، وہ جڑا پانی نال لگ جاندہ ہے نا، ساڑھا جڑا بھی کوئی پیارا ہوئے، اسی اس پانی نو اچھا نہیں سمجھ دے، لیکن صحابہ اکرام دا ایک طریقہ کار رہا کہ نبی کریم علیہ السلام وضو فرماندے آئے، جڑے وضو دے قطرے آئے سرکار دے صحابہ ایک قطرہ بھی تھلے نہیں ٹہن دیں دے۔ وہ قطرہ بھی اپنی ہتھاں دے، ایک گل ہے عروہ بن مسعود حدیبیہ دے مقام تے اجینا اسلام نہیں سی قبول کیتا تے مکہ دے کافران دی طرفوں اے آئے حدیبیہ دے مقام تے گال بات کرنے واسطے، جس وقت انہوں نے سرکار دے صحابہ دا اے ادب ویکھیا، اے تے سونے دا تھک بھی تھلے نہیں ٹہن دیں دے، حضور دا وضو تھلے نہیں ڈگن دیں دے، وضو والا پانی جدو گئے تے انہوں مکہ والیاں پوچھیا دسو محمد دے متعلق عروہ تو اڈا کی خیال ہے؟ تے حضرت عروہ بن مسعود جنہ بعد کلمہ پڑھ لیا سی، صحابی بان گے سن، انہوں نے ایک جملہ بولیا کہ تسی محمد عربی دا مقابلہ نہیں کر سکتے۔ انہوں کیا انہوں دی تعداد بڑی تھوڑی ہے، انہوں دے ٹوٹے نیزے، انہوں دیاں کھنڈیاں تلواراں، تے او ساڑھے تو اگے کیویں لنگ سکتے نے؟ اسی مکے دے سردار، ساڑھے کول سامان رسد بھی ہے، ساڑھے کول آلات جنگ بھی نے، تے او ساڑھے تو حاوی کیویں ہو سکتے نے؟ تے انہاں آکھیا میں بڑیاں بادشاہاں دے درباراں تے گیا، پر انج دا ادب میں کسے بادشاہ دا نہیں ویکھیا جنج دا ادب صحابہ عرش فرش دے بادشاہ کملی آلے دا کر دینے، عرش فرش دے بادشاہ کملی آلے محمد مصطفیٰ دا کر دینے، کہ سرکار دا لعاب او اپنے ہتھاں تے لے کے اپنے چہریاں تے مال دینے، سرکار دے وضو والا پانی اپنے ہتھاں تے لے کے اپنے چہریاں تے مال دینے، حتیٰ کہ جنوں نہ لبے او دوسرے دیاں تلیاں نہ تلیاں مس کردہ ہے جنوں لبا ہوندہ ہے، تے انج لگدہ ہے کہ او کوئی چیز کھون واسطے ایک دوجہ نہ لڑ دینے پہ، تے اصل وچ او کوئی دنیا دی خاطر نہیں کر دے ہوندے، سرکار دی محبت دی خاطر کر رہے ہوندے۔ تو سرکار کائنات علیہ السلام دے فضلات مبارک بھی ساڑھا قیدہ ہے
ہر پاک چیز کھائی نہیں جاندی ہے، نہیں مطلب ہوندہ کہ کوئی چیز جڑی پاک ہے خوشبودار ہے تو وہ کھان واسطے ہوندی ہے۔ بعض بندے جدو کسی ایسی پاک چیز دے متعلق کہنے فلانی چاہے پاک ہے تو کہنے لو جی پاک ہے، دیکھو انسان ہے نا، انسان بھی پاک ہے لیکن انسان نو کھانا جائز ہے۔ روح زمین تے اللہ دیاں مخلوقاں وچوں سب تو پاک مخلوق جیڑی ہے وہ انسان ہے، لیکن انسان نو کھانا جائز نہیں۔ اسی طرح علماء کہندے نے ساڈا فضلات جڑے ہوندے نے ساڈے جسم چوں گندے مادے جڑے نکلدے نے وہ ناپاک ہوندے نے، وہ بدبودار ہوندے نے، لیکن اللہ دے نبی دی احسان ہے کہ سرکار کائنات علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک وچوں فضلات جو نکلدے آئے وہ خوشبو دار بھی ہوندے تے او پاک بھی سن۔ حضرت ام ایمن سردیاں دے وچ سرکار کائنات علیہ الصلوۃ والسلام نے ایک برتن چھوٹے پیشاب واسطے نہ رکھیا ہوندا سی۔ سرکار کائنات علیہ الصلوۃ والسلام نے اس برتن دے اندر بول مبارک فرمایا تے حضرت ام ایمن اس صبح دے وقت سرکار دے گھر دی صفائی کر رہی سن تے سرکار دی چائے پائی دی تھلے وہ برتن پیا سی، انہوں نے پیاس لگی، انہوں نے نہیں سی پتا کہ اے برتن پانی والا ہے یا کسی اور چیز والا ہے، انہاں منہ نو لا لیا پی لیا۔ سرکار کائنات جدوں نماز فجر تو بعد گھر تشریف لے آئے سرکار نے فرمایا تھے برتن پیا سی وہ کدھر گیا ہے؟ حضرت ام ایمن کہندیاں نے یا رسول اللہ او دے وچ پانی سی تے میں پی لیا ہے۔ سرکار کائنات علیہ الصلوۃ والسلام مسکرائے، سرکار دیاں جاڑا مبارک ظاہر ہو گیاں۔ سرکار نے فرمایا دس ام ایمن تو کیا محسوس کیتا ہے؟ انہاں آکھیا ایڈا ٹھنڈا، ایڈا مٹھا، ایڈا خوشبودار پانی میں آج تک پیتا ہی کوئی نہیں۔ ایڈا ٹھنڈا، ایڈا مٹھا، ایڈا خوشبودار پانی میں آج تک پیتا ہی کوئی نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دسیا او تے میرا بول مبارک آیا کہ علماء کہندے نے کہ جڑی اس ام ایمن دی لڑی وچ اولاد ہے نا اللہ نے سرکار دے بول دی برکت نال انہاں نو پیٹ دی بیماری تو محفوظ رکھیا ہے، انہاں نو پیٹ دی بیماری تو محفوظ رکھیا ہے۔ سرکار دا خون مبارک دیکھو پچھنے لگوائے جاندے نے تے او جڑا خون نکلدا ہے نا او گندا خون ہوندا ہے، پچھنے لگوائی ہے نا گندا خون باہر نکلدا ہے۔ سرکار نے پچھنے لگوائے، حضرت عبداللہ بن زبیر نو پیالہ خون دا دیتا، فرمایا اینو کسے محفوظ جگہ تے دفن کرا۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ پیالہ لے کے گئے، دل وچ سوچیا میں جے کسے جگہ تے دفن کرانگا کوئی لنگے گا ادا اتے پیر آ جائے گا۔ حضرت عبداللہ بن زبیر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول قرآن پڑھنا لے، اے پڑھیا بھی آیا کہ قرآن دے اندر آیا بہندا ہویا خون بھی حرام ہے، بہتا ہوا خون بھی حرام ہے، شراب پینا بھی حرام ہے، لیکن حضرت عبداللہ بن زبیر نے نبی دی بارگاہ قرآن پڑھن دے باوجود حضور دا خون والا پیالہ اپنے منہ نال لا لیا، خون پی چھڑیا، پی کے حضور دی بارگاہ وچ آئے، سرکار دی بارگاہ چاہے نا، سرکار نے فرمایا اے عبداللہ دسو نا تسا میرے خون دا کی کیتا ہے؟ عرض کیتی یا رسول اللہ میں ایسی جگہ تے محفوظ کر کے آیا جتھے کسے دا پیر نہیں آ سکدا، جتھے کسے دا جناب والا کوئی ایسی چیز نہیں آ سکتی جدے نال میرے نبی دے خون دی بے ادبی ہو جائے۔ سرکار نے فرمایا دس کی کیتئی؟ عرض کرن لگا یا رسول اللہ میں آپ دا خون اپنے سینے وچ محفوظ فرما لیا ہے۔ اللہ دے نبی نے اے نہیں فرمایا کہ اے خون جیڑا پینا حرام ہے، نا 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 اور خون ہوندے نے، اللہ نے میرے نبی نو بے مثل و بے مثال بنایا ہے۔ ساڈے خون دے وچ وی بدبو آندی ہے، خاص قسم دی سمیل آندی ہے، صحابی نے خون پی لیا جناب والا کوئی کراہت نہیں ہوئی، نال نبی پاک نے فرمایا صحابہ کسے دنیا وچ چلدا پھردا جنتی تکنا ہوئے تے اے میرے عبداللہ بن زبیر نو تک لوے، کیونکہ اے دیاں رگاں وچ میں محمد عربی دا خون چلا گیا ہے۔ ویکھن نو او ساڈے ورگا تے اسی کدوں دے مل دے لال پتھراں دے پا نہیں لب دے تے پھل کنیاں نال نہیں تل دے، جو اسرار رسول تے کھلے او ہر کسے تے نہیں کھل دے۔ آزم عرشاں دا راہی تے اسی وچ گلیاں دے رل دے۔ نبی پاک
پاک علیہ الصلوۃ والسلام دے فضلات مبارک بھی پاک تے خوشبودار صحابہ کہندے نے حضرت امی عائشہ صدیقہ کہندیاں نے میں کئی دفعہ ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام غسل خانے دے اندر تشریف لے گئے نے قضاء حاجت والی جگہ تے تشریف لے گئے نے کہندیاں نے میں کوشش کیتی کہ میں بھی ویکھاں نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں جاندے نے اس تے بعد اوتھے کی چیز محسوس کیتی جاندی ہے کہندیاں نے اسی جدوں اندر ویکھدی آئیاں اوتھے سوائے خوشبوواں دے حلے دے کوئی چیز نظر نہیں سی سوائے خوشبو دے حلے دے کوئی چیز نظر نہیں سی آندی کہ سا پوچھیا یا رسول اللہ بندے دے جسم چ فضلات نکل دے نے تے زمین تے پائے جاندے نے ظاہر دیکھے جاندے نے لیکن اساں کدے بھی آپ دے جسم چ نکلن والی ایسی چیز زمین تے ظاہر نہیں ویکھی آپ دے گھر وچ رہنیاں وا نبی پاک نے فرمایا اے ام المومنین عائشہ صدیقہ اللہ تبارک و تعالی نے زمین نو حکم دیتا ہے ساڈیاں جسماں چ جو بھی فضلہ نکلدا ہے زمین دا سینہ اپنے سینے وچ محفوظ کر لیندا ہے سرکار جڑا ڈیلا مبارک استعمال کردے سن صحابہ کہندے نے اس ڈیلے نو اسی اٹھاندے ساں تے او دے وچوں سوائے خوشبوواں دے حلے دے کوئی چیز نظر نہیں سی کوئی چیز محسوس نہیں سی کیتی جاندی سرکار نے الجنس و یمیل الی جنس ہی جنس اپنی جنس کی طرف مائل ہوندی ہے سرکار فرمایا تہاڈی دنیا چ مینوں پہلی چیز خوشبو پسند ہے خوشبو لایا کرو یہ کوئی تکبر دی نشانی نہیں کوئی غرور دی نشانی نہیں یہ بلکہ حضور دے غلامہ دی نشانی ہے خوشبو پسند ہے کیوں جنس دی طرف مائل ہوندی ہے ہر جنس او شے پسند کر دی ہے جیڑی او دے جنس دی طرف مائل ہو رہی ہوئے سرکار نے خوشبو پسند کیتی ہے کیوں اللہ نے میرے نبی نو خوشبو بنایا ہے صحابیاں آئیاں یا رسول اللہ ماڑیاں میں خوشبو نہیں خرید سکتی میں عطر تے امبر نہیں خرید سکتی یا رسول اللہ مینوں خوشبو عطا کیتی جائے نبی پاک نے فرمایا صحابیہ شیشی لے آ عرض کرن لگیاں یا رسول اللہ شیشی لے کے امنیاں عرض کیتی یا رسول اللہ میری تھی دی شادی ہے مینوں خوشبو عطا کیتی جائے نبی پاک نے پتہ کی کیتا ایک کرورا لے کے آئیاں شیشی لے کے آئیاں حضور دی بارگاہ پیش کیتی حضور پاک علیہ الصلوۃ والسلام دی پیشانی مبارک دے اوتے ول فجر علی پیشانی حضور دی پیشانی مبارک دی اوتے جناب والا پسینے تے چند قطرے سرکار نے اپنی شہادت دی انگلی نال او قطرے لے شیشی چ پائے تے فرمایا لے جا جدوں بچی دی شادی ہوئے او دے جسم تے لگا دی او دے والا تے لگا دی صحابیاں نے لگا دیتی جدوں شادی دا دیہڑا آیا لگائی بڑیاں بڑیاں خوشبوواں لگا کے عورتاں آئیاں نے لیکن دلہن دے قریب آندیاں نے ساریاں دیاں خوشبوواں ماد پہ جاندیاں نے میرے نبی دے پسینے والی خوشبو حاوی تے غالب ہو جاندی خوشبو ہے دو عالم میں تیری ہے گلے چیدہ کس منہ سے بیان ہوں آقا تیرے اوصاف حمیدہ سرکار نے فرمایا پہلی چیز خوشبو پسند ہے تے سرکار آپ بھی خوشبو نے تے سرکار دے جسم چ نکلنے والی چیز بھی خوشبو ہے متے کوئی کہے کہ پسینیاں چ خوشبو آندی ہے ایویں سنی پہ گلاں بناندے رہندے نے اسی کہنے ہیں کستوری اصل کستوری لب دی نہیں جے لب جائے او دے تو کئی شیشیاں خوشبو دیاں تیار ہو جاندیاں نے بڑی او محبت والی او دے اندر ایک کشش ہوندی ہے تے او پیدا کتھوں ہوندی ہے ہرن وچوں ہوندی ہے یارو جیڑی ہرن دے وچوں نکلے اس خوشبو دا جوڑ نہیں تے میٹھے محمد دے پسینے جیڑی نکل دی ہوئے جیڑی مٹھے محمد دے پسینے چ نکل دی ہوئے صحابہ کہندے سرکار دا جدوں اسا پتہ کرنا ہوندا سی نا نہیں سی پتہ لگدا سرکار کدھر تشریف لے کے نے اسی بندیاں کول نہیں سب پوچھ دے بلکہ سرکار کائنات علیہ الصلوۃ والسلام دی اسی خوشبو تو محسوس کر لیندے سا سونا لیندے گیا یا چڑھدے گیا ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں والنساء
الف لام استغراق دا تے اے دا معنی کی ہے کہ سرکار فرمایا مینوں عورت پسند ہے، یعنی الف لام استغراق دا عورت وچ قسماں نے، عورت ماں بھی ہے، عورت دھی بھی ہے، عورت بہن بھی ہے، عورت بیٹی بھی ہے، عورت بیوی بھی ہے۔ سبحان اللہ، سرکار نے فرمایا عورت ماں ہوئے تاں بھی پسند ہے، عورت بہن ہوئے تاں بھی پسند ہے، عورت بیوی ہوئے تاں بھی پسند ہے، عورت بیٹی ہوئے تاں بھی پسند ہے۔ کیوں؟ میرے آون تو پہلے عورت معاشرے چ مقام کوئی نہیں سی، منحوس سمجھا جاندہ سی۔ اج دیاں لبرل قسم دیاں عورتاں کہندیاں نے معاذ اللہ سانو آزادی دتی جائے، ساڈی رسپیکٹ کوئی نہیں۔ سبحان اللہ، نبیاں دا نبی پیا کہندا ہے مینوں عورت نال پیار ہے، مینوں کی عورت نال پیار ہے، اور سرکار نے پیار کر کے مقام ہے دیتا ہے۔ جے عورت بیوی ہے تے اپنے خاوند واسطے ادے ایمان دی حفاظت ہے، جے عورت بیٹی ہے تے اپنے باپ واسطے رحمت ہے، جے عورت ماں ہے تے اپنے پتر واسطے جنت ہے، جے عورت بہن ہے تے اپنے بھرا واسطے عزت ہے۔ سبحان اللہ، سرکار نے یہ دسیا ہے کہ ساڈے معاشرے دے اندر عورت منحوس نہیں۔ کیوں؟ عورت نہ ہوندی تے بندے دی جاگ ہی نہ لگدی، عورت نہ ہوندی تے بندے دی جاگ ہی نہ لگدی۔ اور نمبر 3 سرکار نے فرمایا جوئلت لی قرۃ عینی فی الصلاۃ، سرکار نے فرمایا تیسری چیز میری اکھ دی ٹھنڈک نماز مینوں پسند ہے، نماز مینوں پسند ہے۔ آج ساڈے معاشرے وچ کوئی نام نہاد ایسے مذہبی رہنما آ چکے نے جڑے اپنے آپ نو روحانیت دا بہت بڑا پلر محسوس کرتے ہیں، لیکن جدوں نماز دی گل آندی ہے تے کہندے نے اسی بھی پڑھ آئے ہاں، اسی مدینے پڑھنے ہاں۔ اور میں کیا نمازاں مدینے پڑھنا ہے تے روٹی بھی مدینے کھایا کر ہے، روٹی گھر کھانا تے نماز مدینے، تے مریداں نوں بھی کہندے نے اسی تہاڈیاں پڑھیاں نے۔ میں کیا کائنات وچ حسین تو وڈا گدی نشین کوئی نہیں، کائنات وچ حسین تو وڈا آستانے دا پیر کوئی نہیں۔ اے اج دے پیر تے کئی کھوتے دب کے اتے جناب دربار بنا کے تے پیر بنے نے، حسین اس مزار دا گدی نشین ہے جس مزار دا مکین عرشاں تے فرشاں دا بادشاہ محمد عربی ہے۔ لیکن جدو نماز دی گل آئی ہے تیرہ دی بچھاڑے، تلواراں دا سایہ ہے، نیزے تے بالیاں دی مار ہے۔ مؤذن نے اذان پڑھی ہے، حسین گھوڑے تو تھلے آئے نے، اور حسین پاک نے ایسا سجدہ کیتا ہے کہ گل ایتھے مک جاندی ہے۔ عاشق کہندے نے اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی ہمت پہ علی شیر خدا کو ناز ہے۔ سجدے اوروں نے کیے مگر اس کا عجب انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پہ خدا کو ناز ہے۔ جی تو وڈیاں پیراں جدوں اوکھے ٹائم وچ بھی نماز، ساڈی تے بیاہ شادی ہوئے تے ساڈیاں نمازاں رہ جاندیاں ہیں جی، ساڑیاں حالانکہ جدو نکاح ہو جائے تو جواناں چاہیے ساریاں پڑھنیاں، شکر ہے کہ بیڑے لاگے ہیں بننے لاگے ہیں، ساڑیاں تو خوشی دے ٹائم تے رہ جاندیاں نے۔ حسین نے سارا جو گل اٹھایا لیکن ایک بھی نماز قضا نہیں ہوئی، ایک بھی نماز قضا نہیں ہوئی۔ تو بلا تحیر و تمہید نماز ادا کی جائے گی، طریقہ سن لو، صفحہ درست کر لو، اپنے اپنے موبائل فون جڑے نے وہ جڑے نے سائلنٹ لگا لو۔ یہ 2 رکعت نماز عید الاضحیٰ